سن نورانی لڑی دا ذکر جنہ پیشانیاں جو نبی دا نور چمکیا اے نور عرش عظیم دیاں بلندیاں دے چمکدا سی او تو چلیا جناب آدم تک پہنچیا جناب آدم تو نور چلیا جناب شیش تک پہنچیا نبی دے سارے خاندان دے نام سنا لگا جنہ پیشانیاں جو جنہ پوچھتا جو میرے نبی دا نور چمکدا دنیا دے تشریف لے کے آئے آدم تو نور چلیا شیش تک پہنچیا جناب شیش تو نور چلیا انوش تک پہنچیا انوش تو نور چلیا کنان تک پہنچیا کنان تو نور چلیا محلائیل تک پہنچیا محلائیل تو نور چلیا یارے تک پہنچیا یارے تو نور چلیا ادریس تک پہنچیا ادریس تو نور چلیا متوشلے تک پہنچیا متوشلے تو نور چلیا لامک تک پہنچیا لامک تو نور چلیا نو تک پہنچیا نو تو نور چلیا سام تک پہنچیا سام تو نور چلیا عرفقش تک پہنچیا عرفقش تو نور چلیا صالح تک پہنچیا جناب صالح تو نور چلیا جناب ہود تک پہنچیا ہود تو نور چلیا ارخو تک پہنچیا ارخو تو نور چلیا نخور تک پہنچیا نخور تو نور چلیا شارخ تک پہنچیا شارخ تو نور چلیا تارخ تک پہنچیا جناب تارخ تو نور چلیا جد الانبیاء حضرت ابراہیم تک پہنچیا حضرت ابراہیم تو نور چلیا اسماعیل تک پہنچا اسماعیل تو نور چلیا کیدار تک پہنچیا کیدار تو نور چلیا عوام تک پہنچیا عوام تو نور چلیا اوس تک پہنچیا اوس تو نور چلیا منرہ تک پہنچیا منرہ تو نور چلیا سما تک پہنچیا سما تو نور چلیا زارے تک پہنچیا زارے تو نور چلیا ناحس تک پہنچیا ناحس تو نور چلیا مکسر تک پہنچیا جناب مکسر تو نور چلیا ایہام تک پہنچیا ایہام تو نور چلیا اکنات تک پہنچیا اکنات تو نور چلیا غیسر تک پہنچیا غیسر تو نور چلیا ذیشان تک پہنچیا ذیشان تو نور چلیا غیدہ تک پہنچیا غیدہ تو نور چلیا عربہ تک پہنچیا عربہ تو نور چلیا یلحسن تک پہنچیا یلحسن تو نور چلیا یحزن تک پہنچیا یحزن تو نور چلیا یسربہ تک پہنچیا یسربہ تو نور چلیا سنبر تک پہنچیا سنبر تو نور چلیا حمدان تک پہنچیا حمدان تو نور چلیا اتبا تک پہنچیا اتبا تو نور چلیا عبید تک پہنچیا عبید تو نور چلیا ابکر تک پہنچیا ابکر تو نور چلیا ایفا تک پہنچیا ایفا تو نور چلیا ماہی تک پہنچیا ماہی تو نور چلیا جاہم تک پہنچیا جناب جاہم تو نور چلیا جناب تالخ تک پہنچیا تالخ تو نور چلیا یدلاف تک پہنچیا یدلاف تو نور چلیا بلداس تک پہنچیا بلداس تو نور چلیا حدر تک پہنچیا حدر تو نور چلیا ابئی تک پہنچیا ابئی تو نور چلیا رقموال تک پہنچیا رقموال تو نور چلیا آس تک پہنچیا آس تو نور چلیا سلامت تک پہنچیا سلامت تو نور چلیا ہم یسا تک پہنچیا ہم یسا تو نور چلیا اواد تک پہنچیا اواد تو نور چلیا ادنان تک پہنچیا ادنان تو نور چلیا ماں تک پہنچیا ماں تو نور چلیا نظار تک پہنچیا نظار تو نور چلیا مدر تک پہنچیا مدر تو نور چلیا الیاس تک پہنچیا الیاس تو نور چلیا مدرگا تک پہنچیا مدرگا تو نور چلیا خزیمہ تک پہنچیا خزیمہ تو نور چلیا کنانہ تک پہنچیا کنانہ تو نور چلیا لدر تک پہنچیا لدر تو نور چلیا فہر تک پہنچیا فہر تو نور چلیا غالب تک پہنچیا غالب تو نور چلیا یہی تک پہنچیا یہی تو نور چلیا کعب تک پہنچیا کعب تو نور چلیا مرہ تک پہنچیا مرہ تو نور چلیا کلاب تک پہنچیا کلاب تو نور چلیا کسائی تک پہنچیا کسائی تو نور چلیا عبد مناف تک پہنچیا عبد مناف تو نور چلیا ہاشم تک پہنچیا ہاشم تو نور چلیا عبد المطلب تک پہنچیا عبد المطلب تو نور چلیا عبداللہ تک پہنچیا عبداللہ تو نور چلیا سیدہ طیبہ سیدہ آمنہ بھی جولی اگمگا اٹھیا اے نور سیدہ طیبہ طاہرہ مومنہ حضور دی ماں مومنہ مومنہ دی سردار جیڑا مننے ملاد ہو دا قبول جیڑا نبی نے محبت دا دعویٰ کرے نبی دے ماں پہ انہوں پہنکے قبلہ نوری صاحب دے جملہ بول دینے اس بندے تو کتے جو کوئی فرق نہیں جیڑا نبی دے ماں باپ دی عظمت ہے بازو برابر زبان کر کے پہنکے مومن ہوئیے جو نبی دی عظمت مان دے اور نبی دے ماں پہ عزت بھی مان دے